حضرت جابر رضی اللہ تعالی مدینے دے اتے جناب حملے دا خطرہ امڑایا، جگاں دے پیر نے مدینے دے نا بارو بار چاروں طرف خندق کھو دیئے، خندق پہ کھود دینے نبی علیہ السلام دے صحابہ جگاں دے پیر نو بھوک لگی ہے، حضرت جابر آمدے نے میرے گھر ایک چھوٹا جہا بکری دا بچہ ہے، اینو میں ذبح کیتا ہے، اینو ہانڈی تے چار دیتا ہے، جدوں میں نبی پاک دے کول چلا جانا وا میں آنا سونیا محبوبہ تہاڈی اج میرے ول دعوت ہے، تساں اج کھانا میرے گھروں آ کے کھانا ہے۔ جگاں دے پیر نے حضرت جابر کو سنیا، نبی پاک نے اعلان کروا دیتا، اوے میرے 1300-1400 جابازو، اوے میرے شہزادیو، آج تواڈی سب دی دعوت جابر دے گھر پکی ہے۔ ہائے ہائے کتھے نبی پاک کلے تے کتھے 1300 تے حضرت جابر پریشان ہو گئے، گھر ہے اللہ لیے نبی پاک نے دے کر دے تے بیویاں دعا کرو سمجھدار ہون کی ہون، مہمان چار بوتے آئیے نا چودھری ہوئے آگ دے بھئی 10 کپ چاہ بنا کے تے اگوں بعد آئے تے بوریاں بنیاں آنی چودھر تے وڑ گئی ہے نا۔ تے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی کہن لگی اساں دعوت آمینہ دلال محمد نو دیتی ہے صلی اللہ علیہ وسلم، اگو نبی پاک نے دعوت 1300 نو دیتی ہے، ہن نبی جانے یا نبی دا خدا جانے۔ آئے ہائے کہ آقا فرماندے نے جابر ایک گل سن جا، جب تک میں نہ آواں چولہے تو ہانڈی بھی نہیں لانی تے کنالی چو آٹا بھی نہیں کٹ کے روٹیاں نہیں لانی، کنالی چ رکھنا ہے۔ جگہ دے پیر آئے نبی نے لب پایا، اے لب کیڑا ہے؟ ابو بکر دی ایڈی تے لگے پے در پے 18 جنگ کالا ناگ مارے تے زہر ختم ہو جائے۔ اے لب کیڑا ہے؟ اے جناب لب او اے جڑا عبداللہ ابن عتیق دی پنڈلی تے لگے اللہ شفاواں دے دے۔ اے لب کیڑا کوڑے خوچ ڈگے اللہ مٹھیاں کر دے ہیں، دل تے کردہ لب دا بھی ترجمہ کرا لیکن میں نے کیا گیا جی ذرا شیرہ دے ہاتھ گھٹ کے رکھنا ہے۔ پچھلے جمعے 2-4 پڑھے نے پئی شکایت آئی ہے، انہاں گئے شیر ہی پڑھنے اللہ اللہ اللہ۔ حضرت جابر کر کے جا کے بیوی نو نبی پاک دا پیغام دے دیتا ہے، نبی پاک آئے، نبی پاک نے کنالی چ بھی لب پایا ہے، ہانڈی چ بھی لب پایا ہے۔ میں کیا ہوئے پیرو اگر تواڈیاں کرامتاں سچیاں نے تسی بھی لوکاں دیاں ہانڈیاں چ تھکیا کرو، جتھے 10-10 مرید نال لے کے جاندے ہو تھکیا کرو، ہاں لوکاں دی ہانڈیاں چ برکت پوے، ہاں سر لوہ دا لے کے جایا جے تھکن تو پہلے۔ سنیا آج کل بیبیاں اڈی والی جُتی پاندیاں نے، نبی پاک نے لب پایا انی برکت پئی، 1300 دا لشکر کھا گیا، نہ روٹی مکی ہے تے نہ بوٹی مکی ہے۔ اللہ ایک لیلا تے سوا سر دانے سی جڑے 1200-1400 فوجیاں کھانے سی، لب پایا ہانڈی کنالی وچ سونے ککھاں نکلیاں پورے لشکیر دیاں۔ آ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننیاں نی مدنی پیر دیاں، او جیدی عمر دی قسم خدا کھاوے او دیاں انگلاں چن نو چیر دیاں۔ وجہ سا تو عجب کس گل دا پتھراں چو پانی نت چلدا، 5 انگلاں چو نکلیاں 5 نہراں اے انگلاں نے میرے پیر دیاں۔ ایسا پیر بناؤ جے تو ود کے ہے ہی کوئی نہیں۔ اللہ